بسم الله الرحمن الرحيم اللهم صل على محمد وآل محمد. سبحان اللہ. بسم رحیم. قرآن دی ابتدا تے والعاقبۃ للمتقین وجنات للمؤمنین. پہچان کبریا پہچان کبریا دی کرائی حسین. پہچان کبریا دی کرائی حسین نے مقرول کیتی ساری خدائی. دنیا کا کوئی غم نہ رکھو، کوئی دل کا لگی نہیں. بطور دے پتر دے غم میں چلاون واسطے ہر اکھ باوضو ہو گئی. مقرول کیتی ساری خدائی. پردوں نے بس رہو. بسم اللہ کرام، بسم اللہ کرام، بسم اللہ مقرول کیتی ساری خدائی.
حسین دے غم وچ رووندا او بی بی پورا کری جڑیاں دی مسلماناں جڑیاں اذاناں وچ دیندے میں اسے محمد نواسیاں علی دی پردہ دھار دیاں اللہ دا نام مڑا ایک معمولی جہا سوال دی علی دی سوال کیڑا کیتا بیبیاں دی مسلمان اگر مہربانی کر دے اللہ دا نام ایک چادر دیا میں بسم اللہ کرا جڑا سید تشریف فرما دل دکھے محمد دی دین دکھاں دا صدقہ معاف کرے ہے بڑے پرانے ارادات تشریف فرماؤ آپ انصاف کرو علی دی دی جو چادر منگی ہے بھائی جان مسلمانہ دیتی ہے ممبر دی عزت دی قسم نہیں ملی مگر کیوں جی شاعر آیا ہے کیوں جی نگری آئی ہے جتوں ہے چادر نہیں علی دی نو کئی چادر ملیاں میں بسم اللہ کرا جے تک نہ گیا ہوئے ممبر گوائے اے شہر مسلمانہ دا نام عیسائیاں دی نگری آئی جڑا علی دی عیسائیاں دی نگری آئی داخل ہوئی ہے ممبر گوائے عیسائیاں دا پادری شاہ جی ستا پیا پہ اٹھے آئے بازار چاہے دکان تے آئے دکان تو آ کے چند چادراں چاہیاں چادراں ہاں نال لائی ودائے روزہ ودائے عیسائی قریب آئے نہ کہ تو پادری ہے چادراں کیوں چاہی ودائے روزہ کیوں ودائے اچھا کر کے آدھے جلدی دسو تم بولے علی ناراض تھی علی دی جائیاں راضی ہوئے سین تو پرسہ قبول فرماوے اللہ بانیاں دی محنت قبول جی کرا جی کرا جی کرا جی کرا آدم تو پادری ہے چادرہ کیوں چاہی وڈا ہے اچھا کر کے آدھا جلدی دساؤ تم بولے علی زہرا دی دھی زینب ڈٹھی ہے اے آدم تو دال میں تو پادری ہے پدر گے تن علی دی دھی نال کیڑا کم پہ گیا جے بندے دی ہن تک عبادت نہیں ہوئی نیت کیا ہے کرانا اسی تن علی دی دھی نال کیڑا کم پہ گیا منہ تے ماتم کر کے آدم میں تے ستا پیا میرے عیسیٰ نبی دے وال کھلے اگلے مار کے آدھے جلدی جاگ تیرے شہر چ میرے سردار دی دین چادراں نہیں منگدی سائن پرسہ قبول فرماوے علی دی جائیاں راضی ہوئے بڑی بات بڑا پرسہ قبول فرماوے محمد دی بھی راضی ہوئے اللہ بانیاں تو محنت قبول فرماوے سوائے میں حسین دی دنیا دا کوئی غم نہ دیکھو بھائی جان نہیں ملی چادر بیبیاں دی مسلمان آؤ میں علی دی دھیاں پردہ دار بیبیاں تم پتہ کوئی نہیں جب میں مدینے مسجد آئی تم پتہ جو کوئی نہیں مینوں دائیاں مسلے تے گھنوا دیا بیبیاں دی تم پتہ کوئی نہیں میں سوائے نماز دے کڈا کھڑوتی بیبیاں دی مسلمان آؤ اگر چادر
بیوی یہ مسلمان اگر چادر نہیں دے بتیاں نہیں بجھے میں کائنات مشکل کشا دی دیا نجات والی دی دیا وقت میرا آخری سوال بیوی یہ مسلمان اگر بتیاں نہیں بجھے دے اللہ دا نام ساڈا ہاتھ یاد کرو اچھا والا دا پردہ بڑا دنوں آئے کلی نہیں میرے نال اکبر دی اماں کر نہ چادر نہ بجے دیوے نہ ہویا تھلا دوسرے علی دی تھی کربلا دا لٹھ اچھا کر کے دیوی منگ دعا شام دے کمینے لوگ میں وڈی پردہ اللہ بھامے وستے رہو پھر آمدے بعد جو شام آئی شام جو آئی تے نانے دی امت نے اجر رسالت کیڑا دیتا ہے ادب قرآن دے کاری لٹ دے رہے میں بسم اللہ قرآن دے کاری لٹ دے رہے لٹ دے رہے تے وہرا دی پاک کمائی ہو بدماش دمشق دے ہس دے رہے جڑا زینب شام دیاں دے پردیوں نی سیدہ دیاں اچھائیاں جتھا چار چوک رلین کمینیاں دی بھیڑ ودی لوگاں دا رش ہوئے ہندہ دی کنی دے نام نہیں دا قیدی پردہ دار لٹھین سر نوکنے داتے سواب لٹھنے جائیے جمیں جگ تو پانی آند اچھائیں کر کے دیئے ہندہ میں بازار قیدی میں کھائیاں ہندہ اچھائیں کر کے دیئے نہیں دا تھوڑی دیر رہی ہے میں بھی سنے بازار قیدی آئین مگر نہیں دا تو آج مانگ جنا دا میں نو گھور پاندے شلو نہ ہوئے اکل مار کے دی رملہ میری دیجی اماں مکان دی چھت دلہیا رملہ تلے آئیے ہندہ اکل مار کے دی جلدی لگی وہاں دی میں سنی آئے بازار کہہ دیا ہے رملہ بازار چاہیے کہہ دی پردہ دار نٹھین سارنوں کے نیرہ سوار نٹھین ٹوٹی پیو دے کون لئیے آ کیا دیے بابا بابا میں تیری دھیاں بابا میں جھول چاہ کے بدعا پہ کرنیا بابا اللہ تیری شاہی گرک جدید رملہ میری دیئے جیاں گلہ کیوں پہ کرنی ہے اچھ میں کر کے دیے بابا پہلے سنیا اور اکھا نالوے دی پہیاں بابا جنگ نہیں ہوئی ظلم ہے بسم اللہ کرام میں بسم اللہ کرام جدید رملہ میری دی تو بچی ہے تینو کی میں پتہ ہو گیا ہے جنگ نہیں ہوئی ظلم ہوئے جنگ نہیں ہوئی ظلم ہوئے جنگ نہیں ہوئی ظلم ہوئے اس نے رملہ موت ماتم کیتا ہے اچھا وہن کر کے آدھیے جنگ ہو دیئے ویچ دنیا دے
کہ بابا تیری دھیاں منت کریں گی اللہ کا نام مینو ایک لالا اجازت دے میرا دل چاہتا اے چھوٹا جہا ساتھ جرا نوک میرا تے سوارے میں ون کے سر رہا یزید نے میری دھی بادشاہ دی دھی کرسی تے بہواج سپاہی بھجوینا سر منگوا دینا اچھا کر کے یہ بابا تیری منت اس واسطے کیتی ہے جویں سر میں لہاونا ہے جویں سپاہی تو نہیں دا یزید نے رملا میری دھی لگی والے ون کے سر رہا رملا ٹردی ٹردی اتھا آئیے جتا حسین بادشاہ دے اصغر دا سر ہمیں باندھی بانے امین تبہ گئی جھولی پھیلا کے دیے شہزادہ سچی ماں دا پترے سچی دادی دا پترے موجود نما دا پترے خود موجود نما ہے اللہ دا نائی ہے کہ لالا میری جھولی چڑھایا شیعہ اور املا دے آکھن دی دے رہی حسین دے سر دا سر املا دی جھولی ہتھاں تے جا کے یہ شہزادہ میں تھوڑی دیر پہلے اپنے مکان دی چھت کھڑی ہے اگر ناراض نہ ہوئی میں تیرے کو ایک گل پوچھنا چاہنی ہاں معصوم دل متحرک کوئی نہ لحاظ یہ رملا کیا کرے چاہنی ہے اچھا وین کر کے آدھیے اے عیسیٰ وقت دی مریم دا او بد بختہ دا مہمان تے کتوں سکھے چھوٹے سن دے وچ انج پڑھنا پا عیسیٰ وقت دی مریم دا بد بختہ دا مہمان کتوں سکھے چھوٹے سن دے وچ انج پڑھنا معلوم تھی تو پانی منگیا او تیری زخمی پاک زبان تے ماں جی دی ایتا کہ تھکڑی جدا تھی گیا ہے